دنیا دا ناز مدینے تے پر مدنی دا ناز حسین ساری دنیا دنیا دا ناز مدینے سے پر مدنی دا ناز حسین سانو دسیا سانو سانو دسیا رسول دے سجدے نے میری اصل نیاز حسین اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لا محدود درود پاک صاحب الاولاق سید الانبیاء جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ مقدسہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد صدر ذی وقار عالم با عمل بقیت السلف حضرت علامہ الحاج مولانا خوشی محمد صاحب انصاری دامت برکاتہم العالیہ خطیب جامع ہاضہ ذوی الاحترام علماء کرام نقیب ملت حلقہ یاران عشق و مستی کہ اجدا پاکیزہ اور بابرکت اجتماع سید الشہداء راکب دوش مصطفیٰ نور دیدہ علی المرتضیٰ راحت دل زہرا سکون قلب محمد مصطفیٰ حضرت سیدنا امام حسین علیہ السلام آپ دی یاد دی اندر فاضل محتشم زینت الحفاظ صاحبزادہ والا مرتبت جناب صاحبزادہ عطاء المصطفیٰ صاحب جناب صاحبزادہ ضیاء المصطفیٰ صاحب اور جناب محترمی و مکرمی جناب غلام مصطفیٰ صاحب اور مولانا دیگر اولاد اور حلقہ یار بغیر کسی لمبی چوڑی تمہید بنن دے پہلے میرے تو عظیم سکالر علامہ ابن علامہ حضرت علامہ صاحبزادہ محمد عمر فیض صاحب راول پنڈی تو بڑے احسن انداز نال حضور علیہ الصلوۃ والسلام اور آپ دی اولاد اطہار دے بارے ذکر فرما رہے سن. میرا اور تواڈا اس بات تے پختہ یقین اور ایمان ہے کہ جدی ذرہ بر بھی حضور نال نسبت ہے نا سبحان اللہ ذرہ بر بھی جدی حضور نال نسبت ہے او ساڈے سر دا تاج ہے. صرف ایک کوئی گل ہے اہل سنت و جماعت دا عقیدہ کی ہے جڑا جدی ذرہ بر بھی نسبت ہے کس انداز نال کسی دی خونی نسبت ہے کسی دی اولادی نسبت ہے کسی دی مالی نسبت ہے کسی دی جانی نسبت ہے
کسی دی کرداری نسبت ہے، کسی دی رفتاری نسبت ہے، کسی نسبت نال بھی حضور نال اٹیچ ہو گئے نا، وہ ساڈے سر دا ایک کوئی گل، وہ ساڈے سر دا تاج ہے۔ اج اساں اس ہستی دی گل کرنی ہے جدی نسبت دا رنگ کسی نال رلدا ہی نہیں، جی جی، جدی نسبت دا رنگ کسی نال رلدا ہی نہیں۔ سادے جے لفظاں چرچ کر دیاں بھئی نانا آوے تے نا خدا رکھے، نانا آوے تے نا، پھر کسی دے نانے دا نا رکھے خدا نے نہیں، نسبت رلدی۔ حافظ صاحب نانا آوے تے نام کون رکھے؟ ذرا بول کے اپنا اپنا مزاج ہے۔ نانا آوے تے نا کون رکھے؟ تے گواہی کون دیندا؟ سیدہ آمنہ امینہ حضور دی والدہ محترمہ قاری صاحب ارشاد فرماندیاں نے کہ سونا میرے شکم وچ سی، میرے کنا وچ ہاتھ پہ غیبی تو آواز آوندی سی، سیدہ آمنہ امینہ محسنہ کائنات اس پتر نو جنم دیویں تے اے دا نام محمد رکھ دے۔ اس پتر نو جنم دیویں تے اے دا نام کی رکھ دیویں؟ ثابت ہو گیا کہ نانے جان تے بڑے نے پر مصطفیٰ دے نانے ورگا، مصطفیٰ نانا حسین دا تے حسین دے نانے ورگا۔ جدو آئی نا مولا علی پاک دی باری تے علی پاک اے آن تے کعبہ چکے، علی آوے تے کعبے دے وچ آوے۔ صاحب کی نہ ہے جناب اسلم صاحب کی بلا نقابت فرائض بڑے احسن انداز نال حضرت فرما رہے سن، نبی آوے تے کعبہ چکے، مولا خیر ہے، کعبے نے پوچھا تو کیوں چکے ہیں؟ اس آخیا تینوں سمجھ نہیں لگی بریلی دے تاجدار کی آخیا؟ تینوں سمجھ نہیں لگی کہ بریلی دے تاجدار کی آخیا؟ بریلی دے تاجدار فرماندے نے تیری آمد تھی کہ بیت اللہ مجرے کھو جھکا حضور دی ایسی شان ہے تے مجرا کتھے قریب ہے جتھوں کچھ لبے، نہیں گل بھی سمجھو نا۔ میں کعبے نو پوچھا بھی تو کیوں انج کیوں کرن دیا ہے؟ اس آخیا میں کبھی نہ کرتا، میں محمد دی ولادت تے چکیا اس واسطے ہاں کہ کعبے نو قبلہ بنان والا محمد آ گیا، میں بھی چک گیا وا اس واسطے۔ ہن پتہ چل گیا ایک آوے تے کعبہ چکے تے راوی کون ہے؟ دادا۔ بولو بولو کچا بندہ نہیں، راوی کون ہے؟ ڈٹ کے بولو یار، راوی کون ہے؟ شہادت میں تمہیں سنانی اپنے حساب نال، پہلو نہ شہید ہو، اپنا اپنا مزاج ہے، ذرا جاگ کے گل سنو۔ اللہ الصمد دادا کون ہے؟ عبد المطلب مصطفیٰ دا دادا۔ فرماندے نے میں کعبے دا، آپ فرماندے نے حضرت عبد المطلب کہندے نے میں کعبے دا طواف کر رہا سا، یکا یک میں ویکھیا، لکھن والا کون ہے؟ علامہ محدث ابن زوجی۔ آپ فرماندے نے میں ویکھیا کعبہ حتیم وال چکیا، حتیم کعبہ وال، میں کہنا پتہ نہیں کعبے نو کی ہو گیا، ادھر نو کیوں چکیا پیا؟ چند کڑیاں لگیاں تے کعبہ انج نو چکیا ہے جدھر آمنہ دا ویڑ ہے، جدھر میرا گھر ہے۔ تے کعبہ بول کے کہن لگا عبد المطلب اج کدے لئی پوچھنا کیوں چکنا پیا؟ مینوں کعبے نو قبلہ بنان والا محمد جو آ گیا میں اور چکا۔ کعبے نو قبلہ بنان والا اجازت ہوئے تو میں اپنے مرشد کامل دی قلم دی نوک تے رکھاں کہ آپ نے جدو کعبے دی حکمت یا کعبے دی اصلیت نو بیان کیتا
تے آپ فرماتے نے مرشد مکہ تے طالب خواجی تے کعبہ عشق بنایا مرشد مکہ مرشد مکہ طالب حاجی صحیح جی مرشد مکہ طالب حاجی کعبہ عشق بنایا میں طواف بھی کیتا اج دل ملنے پہ آیا ہوں جم جم جیوے میرا کہاں مل پاؤں جڑا دونوں وچ سمایا سرکار آن تے کعبہ چکے تے مولا علی آوے تے کعبے دے کسے دی نسبت انج دی ہے جی ہو جی حسین دی ہے جی جو مولا علی آن تے کعبے دے وچ اچھا آگے نبی پاک نو پتہ لگا کہ میرا ویر آ گیا چھوٹی چھوٹی گل چھوٹی چھوٹی اب جی چھوٹی چھوٹی گل آ گیا حضور آرام نال گئے چاچی اماں یہ نام رکھیا جی نہیں میں سونے پیو کہندا اپنی کنیت میں کہنی اپنی کنیت اجے تے رولا ہی پے ہے تونج تواڈے ہوندیاں تواڈے ہوندیاں پھر کدی ہمت ہے جویں دل کر دے توجہ ہوے ذرا ارجح المطالب دے اندر ذکر آندا ہے کہ میری سرکار نے افجی انج دھیان دلول کیتا دلول کر کے میرے مصطفیٰ نے انج آسمان دی طرف نظر اٹھائی نظر اٹھا کے نا کہ آپ نے تھلے دھیان کر کے بڑے پیار نال عرض کیتی چاچی اماں جے آکھو تے ایدا نام علی نہ رکھ دئیے جے آکھو تے دا نام علی نہ رکھ دئیے کملی والے نے فرمایا چاچی اماں دا نام علی رکھ دئیے حضرت فاطمہ بنت اسد مولا علی دی ماں کہندی اماں داغ دے نینا والے آؤ تغا دے سرمے والے آؤ جدوں میں بھی کعبے دے تریجے چکر پہ آئی میرے کن وچ بھی آواز آئی سی فاطمہ بنت اسد پتر نو جنم دیوی ایدا نام علی رکھ دیوی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ پتہ چل گیا نبی دا نام ہی اللہ رکھے اچھی کہو یار سبحان اللہ نبی دا نام ہی اللہ رکھے علی دا نام ہی اللہ رکھے حضور فرماندے نے جدو سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ حسنین دی ماں حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا حضور فرماندے نے جدو میری بیٹی اجے سیدہ خدیجہ الکبریٰ دے بطن وچ ایک دن جبریل حاضر ہویا عرض کرتے
پہلی بیٹی پیدا ہوئے گی اللہ فرماندا اے دا نام فاطمہ رکھ دینا جی جی فرمایا اے دا نام فاطمہ رکھ دینا تو بچو جدو فاطمہ وال حسن تے حسین آئے جبریل علیہ السلام ایک کتا لے کے آئے ہارون دے بیٹیاں دا نام شبر شبیر حضور فرمایا اے دا مطلب کیے کہ اللہ پیا فرماندا ہے شبر بمینے حسن شبیر بمینے حسین پتہ لگا اے گھر ہوے نبی آوے نا خدا رکھے علی آوے نا خدا رکھے فاطمہ آوے نا خدا رکھے حسن آوے نا خدا رکھے حسین آوے نا اگلی گل سنو سبحان اللہ مولا علی آوے تے نبی چکن بیٹا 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 پلا بھی ہوئے مزاج اپنا اپنا آرام نہ جو کچھ کرنا مصطفیٰ پیچھے بیٹھے ہاں اپنے میں سنبھالو اپنا اپنا مزاج میں ہم تنگوش ہو کے لیڈ لئی چلو سبحان اللہ جڑے ویلے نبی کریم نو پتہ لگا میرا ویر آیا ہے صحابہ دا مشیر آیا ہے صاحبزادہ تے المصطفیٰ جدو کریم نو پتہ لگا سب پیران دا پیر آیا ہے سب پیران دا میری سرکار آرام نل گئے ہولی ہولی گئے خرامہ خرامہ دھیرے دھیرے علامہ خوشی محمد صاحب میری سرکار نے فرمایا چاچی اماں اے دا نا رکھے وے نا سونیا نا تے میری سرکار نے دس دیتا پھر فرمایا چاچی اماں گڑتی دیتی جے اکھے نا میں تے گڑتی نہیں دیتی اے غسل دیتا جے حضور نے پہلے دن علی نو غسل بھی دیتا نالے گڑتی بھی دیتی ہن وانڈ کر لئیے علی آوے تے گڑتی نبی دے وے سیدہ فاطمہ آن تے گڑتی نبی دے وے حسن آوے تے گڑتی نبی دے وے حسین آوے تے گڑتی نبی دے وے آبا جی میں نبی نو پوچھیا وجہ کی سی فرمایا کوئی چاچا بابا گڑتی دے وے ہر بچہ کوئی کہندا چاچے تے ٹر گیا کوئی بابے تے ٹر گیا میں کسے نو گڑتی دینی نہیں دیتی انہاں نو میں ساریاں نو آپ ہی دیتی ہے کدرے جانی میرے پتا چل گیا میرے دوستو گڑتی دین والا کون ہے اچھی بولو گڑتی دین والا نبی ہے پھر پتہ لگ گیا زواج مطہرات علامہ خوشی محمد صاحب ایک دن بیٹھیاں ہوئیاں ساریاں حضور دیاں بیویاں بمائے خدیجۃ الکبریٰ تے پردہ کر چکیاں نے اے جناب باقی ساریاں بیٹھیاں ہوئیاں نے ادھروں سیدہ آ رہیاں نے سیدہ نے قدم چکیا سیدہ نے پیر چکیا آپس وچ زواج پیاں آکھن نہیں دھیان نال وے زارا دے پیراں وچ محمد دی چال پئی نظر سیدہ پاک دے پیراں دے اندر کدی چال نظر آ رہی مصطفیٰ دی اے اج دی محافل پاک جی دی نسبت حسین پاک نالے اے نسبت حسین نال کیتی ہے لیکن اصال ثواب صاحبزادہ محمد ثناء اللہ صاحب مولانا دے تاحال ہی صاحبزادے پردہ کیتا ہے انہاں دی روح نو اصال ثواب دی خاطر اور آفتاب قادریت حضرت سائیں گوری علی سرکار نا کسی آپ دا جناب سائیں فروز دین صاحب المعروف بابا پوری والے
انہاں دی روح نو بھی آپ دا بھی عرص پاک نال، لہذا میں چاہنا کہ عاشقاں دیاں گلاں ہو جان۔ ہن توجہ فرماؤ، میں عرض کرنا میری سرکار نے فرمایا علی نو گڑتی دتی، علی قال وچ حال وچ قول وچ فعل وچ کردار وچ رنگ وچ یہ اجازت ہوے تے نقشہ پیش کر دیاں۔ حضرت ابو ذر غفاری فرماندے نے میں جدوں مدینہ طیبہ تو آیا مکے آ کے صحن کعبہ دے اندر میں کھڑا ہو گیا، ویکھیا میانہ قد نرگسی نین 14ویں رات دے چن وانگو چہرہ پہ چمکدا ہے، میں او دے نیڑے ہو کے کیونکہ میں پچھوں پرا کولوں سنیا سی نبی سونا بڑا ہے، نبی سونا بڑا ہے۔ علی فرماندے نے رنگ کے ہو جیا سی، جدو بچپن حضور فرماندے نے میرا سی ادو گھر میرے چاچی ابو طالب دا سی، فرمایا جدو بچپن علی دا سی ادو گھر نبی دا سی، علی تے رنگ چڑھیا ہویا سی، نبوت دا رنگ چڑھیا ہویا سی۔ ابو ذر غفاری نے میں نیڑے ہو کے پوچھیا او حرم دی جو وچ کھڈون والیا تو نبی تے نہیں، تو نبی تے نہیں؟ انہیں انجمو اگے ہاتھ کر کے کیا کفرستانی رولا نہ پاویں، میرے پیچھے پیچھے آ جاؤ میں تینوں دسنا وا نبی کون ہے۔ جدو ابو ذر غفاری فرمانے میں نبی دی بارگاہ وچ پہنچیا، میں کہنا واہ سونیا جدے نوکر ایڈے سونے نے او دا نبی کیڈا سونا۔ حضرت علی المرتضیٰ نے گڑتی دیتی مولا سرکار نے، آپ مولا علی نے گڑتی دیتی تے پھر علی نو کتھے جانا چاہیے سی؟ سرکار تے جانا چاہیے سی نا۔ ہن ایک واقعہ دس دیاں بھی سرکار تے کیویں گئے، واقعے تے بڑے نے۔ ایک گل لکھی ہے مولوی اشرف علی تھانوی نے کرامات صحابہ وچ، گلا نہ کرو کاکا، اوے کاکا کی جی ہوئے میرا دھیان سارے لے پتر، میرے ہل دھیان کرو، میں جو آئے ہوں جانا دے ہوں میری مرضی نہ ہے نا، جدو میں چھڈاں گا کیوں بھائی کی نا غلام فرید صاحب جانا تے نہ تا دے نا بھی جدو میں چھڈاں گا جی میرے ہل ویکھو شہادت میں تمہیں سنانی ہے، پہلو یہ دسنا جڑا شہید ہویا ہے کون ہے؟ انہیں انج کیتا کیوں؟ وہ نہیں سی دل کرتا رام نہ بھیجا۔ حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم، حضرت سیدہ طیبہ فاطمہ زہرا سلام اللہ علیہا، آپ دا بچپن مبارک ہے۔ ایک دن ام المومنین حضرت سیدہ خدیجۃ الکبریٰ نے مسکرا کے فرمایا بیٹی جی اماں جان، فرمایا بیٹی میں تینوں نواں سوٹ کپڑیاں دا نہ سواں دیاں؟ عرض کی اماں جی وہ کرنا کی ہے؟ کہ بیٹی تو پا لیں۔ عرض کی اماں جی مینوں تو کہندے ہی بطول نے، میں پا کے کی کرنا؟ تے بطول ہے کون؟ وتا بتا لے لے ہے تبتیلا، تبتیلا چو بطول نکلیا جدے کار صرف خدا ہی ہے۔ نا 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 ایمانداری نہ دس جدی گواہی اللہ حضرت جی دے رہا ہے، یہ دے کار خدا ہی ہے، تینوں کی لوڑے چولی ڈان دی ہو؟ ذرا غور تے کر اس بات دے اتے۔ وہ سیدہ پاک دا فقر اختیاری ہے۔ حضور ایک دن گھر گئے اپنی بیٹی دے، آپ نے فرمایا تھی مینوں بھوک لگی ہے۔ جی ابا جی تھانوں بھوک لگی ہے؟ ہاں بیٹی بھوک لگی ہے۔ عرض کی ابا جی 4 دن تے ہو گئے نے مینوں فاقے اچھا۔ اچھا بیٹی تساں بھی نہیں کھادا؟ گل ذرا سمجھنی ہے، گھر کیڑا ہی؟ گھر کیڑا ہی؟ ایویں شان ہے۔ فرمایا بیٹی تینوں ہی فاقہ ہے؟ جی انجی ذہن میں بیٹھے بیٹھے فرمایا حسن ہو رہا ہمیں نا جی نہ جا، فرمایا او باورچی خانے جا۔ امام حسن علیہ السلام فرماتے ہیں میں باورچی خانے چ گیا تو طباخ مٹی دا پے ہے تے بھرے ہے،
تے سری دے اتنے نکیاں نکیاں بوٹیاں نے، انہوں میں چک کے لے آندا تے سیدہ فاطمہ نے مسکرا کے حضور فرمایا بیٹی تو تے نہیں ساڈے گھر ہی کچھ نہیں تے تواڈے بورچی خانے تو صدقے جائیں سارا کچھ دین لگ پیا، تو کہڑے تے آنے لگ گئی بیٹی؟ ایسی فقر اختیاری اعلیٰ حضرت نے فرمایا مال کے کونین ہو کر گو پاس کچھ رکھتے نہیں، دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں۔ ماں ہوئے سیدہ طیبہ تے ماں پی آکھے ابا جی کو جوڑیا نال عورت پھب دی ہے، زبیش نمائش رہائش نال کو عورت پھب دی ہے۔ آپ نے فرمایا بیٹی کی عورت دا کی پھبا ہے؟ عرض کیتی وے ابا قیامت تک آن والیاں تیاں نو درس دے جاں گے کہ اگر پھبا ویکھنا ہے تے لباس تقوی، لباس پانا ہے تے تقوی والا پاو۔ پنج تن پاک داید نا غلام ہمیں مینو فکر کی وقت اخیر دائے گولا ہاں میں حسن حسین داوئی جڑایا اکڑ دے سینے نو چیر دائے خادم ہاں میں سیدہ فاطمہ دا خادم ہاں میں سیدہ فاطمہ دا خادم ہاں میں خادم میں سیدہ فاطمہ دا مینو فکر کی منکر نکیر دائے دنیا تیرا فیضان حیا کر دی اے بھی فیض تے پیر شبیر دائے سبحان اللہ۔ حضرات میں عرض کرنا پیا ذرا توجہ فرماؤ، لمبی گل نہیں کردا جدا ماں جدی ماں سیدہ فاطمہ ہوئے، جدا باپ علی ہوئے، جدا نانا محمد مصطفیٰ ہوئے، جدا پائی حسن مجتبی ہوئے، حضرت امام حسین تے حسن دی کیڑی شان دساں؟ امام حسن دا بچپن ہے نانا پاک کول بیٹھے رہے تے جان تے دل کیتا واہ واہ رات لنگی، رات نیری سی، حضور نے فرمایا حسن جی نہ جان، فرمایا میں گھر چھڈ آواں، گھر چھڈ آواں؟ نہیں نانا جی نال ہی تے گھر کیڑا دور ہے میں ٹر جانا۔ امام حسن قاری صاحب نکلے، قاری سرفراز سیالوی صاحب، قاری ذوالفقار صاحب نکلے نا امام حسن علیہ السلام اپنے گھروں، جدو گھروں نکلے نا تے عرض کیتی نانا جی آ تے گھر کیڑا کوئی دور ہے تسی بہو میں آپ ہی ٹر جانا، بچپن سی نا۔ دلیزے مصطفیٰ چوں علامہ خوشی محمد انصاری صاحب جدو حسن نے قدم چکیا نا آسمان دی جڑی بجلی سی نا امام حسن دے سر دے اتے آ کے نا چانن کر کے نا کار پچا کے نا کہن لگی لے محمد دیا دو تریا کار چانن نال میں چھڑ کے آنا تے لوکاں نو دساں گا محمد دے دو ترے او نے جنہاں دے عرشی بھی نوکر نے فرشی بھی نوکر۔ نے فرمایا میں دسنا کہ انہاں دی عرشی بھی نوکر نے تے فرشی بھی۔
فضائل دی دنیا زیادہ پیش نہیں کردا، فضائل تے بڑے نے۔ میں تینوں لے چلا ایک زانو تے آپ دا اپنا بیٹا، دوجے زانو تے امام حسین علیہ السلام۔ حضور فرماندے نے میں سامنے ویکھیا جبریل علیہ السلام بڑا حیران ہے۔ میں پوچھا جبریل حیران کیوں؟ میں عرض کیتی سونیا لال دو نے، ایک تواڈا ہے دوجا زارا دا پتر ہے، وہ تواڈا جگر ابراہیم ہے، سیدہ انج تواڈا جگر ہے۔ سونیا میں سوچی پیا ہویا واں انہاں دوواں چوں ایک کھڑنا ہے، پر والا سوف یعطیک ربک فترضی۔ محبوبا رضا تہاڈی چلنی ہے، دعا وچوں ایک کھڑنا ہے۔ ہن سن میری سرکار فرمایا ما یصاب من مصیبت بالارض ولا فی انفسکم الا فی کتاب من قبل ان نبرأها۔ پتہ تے مینوں وی ہے لکھن تو بغیر مصیبت بھیجدا نہیں، پر مینوں ذرا ویکھ لین دے بوقت ولادت شہادت دی خبر ملی ہوئی ہے۔ میری سرکار نے اپنے لخت جگر ابراہیم ول ویکھیا، فرمایا جا جبریل اونوں آکھ میرا ہی لے گئے، میرا ہی لے گئے، کیونکہ میں رو لواں گا ایدی ماں رو لوے گی سہ جوڑ سنگت دے ڈیٹھی آخر بتاؤں پیاں جنہ باجو ایک پل نہیں سجوں دے، جنہ باجو ایک پل نہیں سجوں دے، او شکلاں بھی ٹر گئیاں۔ ہن بالکل چپ کر کے میری گل سنو۔ میری سرکار نے فرمایا میرا ہی لے جا۔ 3 دن دے بعد حضرت ابراہیم نے اپنی ابے دی چولی وچ دم تروڑ دیتا۔ مسلمانو حضرت عبد الرحمن حضرت انصراوی نے فرماندے نے میں نبی نو ویکھیا کریم آقا زارو قطار رو رہے نے، اکھاں وچوں چھم چھم آنسو نے۔ میں پوچھیا حضور تسی تے کہندے سو رونا منع ہے، ہن کیوں روندے ہو؟ فرمایا جان پتر تے بھج دیاں کنڈاں۔ فرمایا میں کوئی واہ ویلا نہیں کردا، میں کوئی رولا نہیں پاندا، میری اکھاں وچوں چھم چھم آنسو گردے نے، میں چہرہ نہیں نوچدا، وال نہیں نوچدا، منہ تے کو تھپڑ نہیں ماردا۔ فرمایا میں رولا بھی نہیں پاندا، پر رواں کیوں نہ آخر پتر جان اکھاں وچوں اتھرو آ جاندے نے۔ مسلماناں این 3 دن دے بعد وصال دے بعد کی ہویا؟ حسین پاک نے جدو نانے دی چولی وچ آونا، حضور پاک نے امام حسین نو چکنا، چک کے سینے نال لانا۔ ہن سینے تے ہاتھ رکھ کے چپ کر کے گل سندا جا، سینے نال لانا، نالے چومنا نالے چکنا۔ ایک دن نبی دے منہوں انی گل نکل گئی، حسین پترا تیرے تو میں اپنا پتر قربان کیتا ہے۔ صرف اینی گل میرے نبی دے منہوں نکلی، حسین نے چپ کر کے سن لئی۔
پھر میرے کملی والے نے ایک دن ناز نل فرمایا حسین بیٹا عرض کی نانا جان فرمایا بیٹا تیرے تو میں اپنا ایک پتر قربان کیتا ہے بھائی جی میں کیڑی گل کراں اینی گل کیتی میں پتر قربان کیتا ہے بھائی اشفاق صاحب میری سرکار دے دوترے نانے دے لباں تے لب رکھے عمر کنی ہے 4 سال دی حسین نے نانے دے لباں تے لب رکھے عرض کیتی نانا جان تساں تے ایک دتا میرا وقت آن تے دینا میں ایک بھی رکھن نہیں لگا نانا میرا وقت آن تے دے میں ایک بھی نہیں رکھن لگا حسین فرماندے نے پھر میں کی دساں کربلا دا میدان میرا عباس مسلمان سینے تے ہاتھ رکھی میں 3 شہادتاں عرض کرنی ہیں کوئی لمبی گل نہیں کرنی کاری سیالوی صاحب حضرت عباس نو امام نے فرمایا ذرا خیمے وچ جائیں حضرت عباس فرمانے میں خیمے وچ گیا سکینہ دوڑ کے میری چولی وچ آ کے بہ گئی انج میرے لباں تے لب رکھ کے کہندی ہے چاچا مینوں ایک گل دس اسی کوثر دے مالک ہاں کہ نہیں معصوم سکینہ جی دی 7 سال دی عمر ہے کری خالد صاحب انج کر کے چاچے نو پوچھ دیے اچھی کوثر دے مالک ہاں واقع نہیں عباس نے فرمایا بیٹی کوثر دے مالک ہاں پھر چاچا پانی دیندا کیوں نہیں اس ویلے عباس نے عرض کی تیرے ابا جان نہیں دیندا سکینہ کہندی ہے چاچا مینوں چادر دے تھلے لے لے مینوں ابے دے خیمے وچ لے جا تو نہ بولی میں بابل نال اپے گل کر لواں گی تیاں والے ہو ذرا خیال کرو عباس نے سکینہ نو چک لیا چک کے خیمے دے نزدیک آئے سید نے انج تاؤن چک کے ویکھیا عباس کیویں آیا عرض کیتی حضور میں نہیں آیا ویکھو پردیسن لے کے آئی ہے چھوٹی جی بچی لے کے آئی ہے امام نے فرمایا سکینہ کی چانی ہے ابا جی میرے چاچے نو کلو پانی لے آوے پانی لین واسطے میرے دوست عباس جڑے ویلے تیار ہوئے عباس تیار ہو کے ٹرن لگے سید نے اکھاں وچ اکھاں پائیاں آؤ میں تانوں دساں پراواں دے پرا جان تے انداز کی ہوندا ہے پتراں دے کولوں پیو جاوے یا پیو بڈھے کولوں پتر جاوے انداز کیسا ہوندا ہے مولانا خوشی محمد صاحب نو پوچھو انہاں پراواں نو پوچھو دوستاں نو پوچھو ثناء اللہ گیا کیسی کفیت ہے جدو کربلا دا مسافر کربلا دے ٹبے تے کھلوتا ہے عباس نو تیار کر دیتا تیار کر کے عباس جدو چلن لگے امام علی مقام نے فرمایا جا ویرا جا سونیا تیرا اللہ حافظی چند قدم چلیا سید نے آواز دیتی عباس کھلو جا امام حسین نے آواز دیا اکھاں وچ اکھاں رکھ دتیاں لاجپالا کی گل ہے فرمایا ویسے ہی ویکھن تے دل پیا کردا سی میں تینوں ذرا ویکھن لگا واں جڑے ویلے عباس ٹرن لگا حسین نے فرمایا عباس جدوں دا میں حسن نو جنت البقیع وچ دفن کر بیٹھا مینوں بھرا کسے نہیں آکھیا جاندی واری مینوں ویر کہہ دا میاں صاحب فرماندے نے پائی پائیاں دے ویری خوندی تے پائی پائیاں دیاں باواں او تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں پائی پائیاں دے ویری کھل
بھائی بھائیاں دیا باواں باؤ پہ سر داؤ او تاج محمد تے ماواں ٹھنڈیاں امام علی مقام نے ارشاد فرمایا عباس ذرا جاندی واری مینوں ویر کہہ جا، چپ کر کے سنو کوئی نہ مارو. امام علی مقام نے فرمایا ذرا جاندی واری مینوں ویر تے کہہ جا. عباس نے انج ہاتھ بن دیتے، عرض کیتی حضور دے وچ شک نہیں میں ام البنین دا پتر ہاں، تانوں عباس دا میں تعارف کرا دیواں. یہ کون عباس ہے؟ علوی صاحب ذرا دھیان نہ میری گل سننا. حضرت علی المرتضیٰ نے جدو شادی ام البنین نال کیتی، اے دے وچوں 4 پتر ہوئے. ایک حضرت جعفر چلو بس ٹھیک ام البنین دے نال جڑے ویلے آپ نے شادی کی کیوں کی؟ آپ دے بھائی عقیل عرب دے نسب نامے دے بڑے ماہر سن. ایک دن بھائی نو پوچھن لگے بھائی جان میں شادی کرنا چاہنا، کوئی بہادر خاندان دسو. انہیں آخیا ام البنین نال شادی کر لے، اے ازلا تو بہادر خاندان آ رہے ہے. پوچھیا عقیل نے کیوں کرنی جے شادی؟ فرمایا میری تمنا ہے کوئی بہادر پتر پیدا ہوئے. پتہ سی کربلا وچ کنڈ کون دے گا. کربلا وچ جا کے علوی اوان عباس دی نسل وچوں نے. ذرا توجہ کرنا، ام البنین دے کر کنے پتر ہوئے؟ ایک دا نام جعفر، دوجے دا نام عثمان، تریجے دا نام عبداللہ، چوتھے دا نام حضرت غازی عباس. علمدار جدو پیدا ہویا مولا علی نے چکیا، علامہ خوشی صاحب چکے انج جناب منہ دے بل کیتا، کنڈ ول ویکھی ہس پے. ام البنین نو کہندے نے ام البنین مبارک ہووی، لج پالا کدی مبارک دینا، 3 پتر پہلوں بھی ہوئے نے، ایدی کدی مبارک دے رہے ہو؟ فرمایا جدے واسطے میں شادی کیتی سی اج میرا مقصد پورا ہو گیا ہے. شکر ہے اللہ دا حسین دی کنڈ سنبھالن والا کربلا وچ آواز آ گیا. سبحان اللہ. شکر اللہ دا عباس آ گیا. ہوں عباس تریا، امام نے ودیا کیتا. حضرت امام حسین فرمایا مینوں ذرا ایک بار پائی کے، مینوں ذرا ایک بار ویر کے. اب جی عباس نے انج کر کے تاریخ عباسی دس دی عباس نے ہاتھ بن دیتے. عرض کیتی حضور تہاڈا ستیلا پائیاں، ادھے وچ شک کوئی نہیں، نالے پائیاں نالے مرید. سرکار میں تہاڈا مرید بھی ہاں، پر میری کوئی تمنا ہے ربا قیامت نو میں حسین دے نوکراں وچ اٹھ پواں. اے حسین ابن علی، قیامت تک جنی میری عباسیاں دی نسل ہوے گی کدی بھی تواڈے اگے سر نہیں چکے گی. ہون گے علی دے پتر لیکن رہن گے تواڈے نوکر. ہون گے علی دے پتر. اج علوی اوان جننے بھی نے وہ کدی بھی سجدہ دے سامنے نہیں اٹھدے. میں پوچھیا کیوں نہیں بولدے؟ انہیں آکھیا ساڈا وڈا کربلا نہیں بولیا، ساڈا وڈا کربلا وچ نہیں. امام حسین نے فرمایا چل عباس. حضرت عباس فرات دے کنڈے تے گئے تے نالے جانیاں کہندے نے سکینہ خیمے اگے کھلو، میں ہنے تیے ٹرے آیا ہونا. ایڈی گل کوئی نہیں. علی دلال نے مشک بھر لئی، 4000 دا مجمع.
راوی پہ لکھدا 4000 وچوں کلا آپ نے پانی بھر لیا، مشک بھر لئی، 4000 پہرے دار مشک بھر لئی، مشک بھر کے جڑے ویلے ٹرن لگا ظالم نے وار کیتا، سجا بازو قلم ہویا، پھر کھبے وچ پھڑی مشک، کھبا بھی بازو قلم ہویا، ظالم نے سخت تیر ماریا، زمین تے آیا عباس اپنے دنداں وچ مشک پکڑ لئی، جڑے ویلے ظالم نے مشک نو تیر ماریا پانی رڑیا، کربلا دے ٹبے والے عباس نے منہ کیتا، فرمایا بیٹی سکینہ پیالہ تھلے رکھ دے، وعدہ پورا نہیں ہو سکیا، بیٹی میں تے بڑا چارہ کیتے پر تیرا اللہ نو منظور نہیں ہویا، جڑے ویلے عباس سواری تو زمین تے آیا بول کے آپ جی کہندے ادرکنی یا اخی حسین، اے میرے بھائی حسین مینو آ کے سنبھال لوی، حسین فرماندے میں خیمے چوں نکلیا کنڈ تے ہاتھ رکھیا، ہاتھ رکھ کے کہنا جاؤ عباس میری کنڈ تروڑ گئے، جاؤ عباس میری کنڈ تروڑ گیا ہے۔ حضرت عباس دی لاش تے سید پہنچیا، ویکھیا عباس دیاں اکھاں بند نے، حضرت عباس نو چولی وچ رکھ کے حسین فرمایا جویں اگے ویر ویر کہہ کے واجا مار دسے، ذرا ہن ایک واری آواز مار کے وکھا، اللہ جاندا تھوڑیاں جی اکھاں عباس نے کھولیاں، پائی اشفاق بڑے آرام نال ہاتھ بن کے کہندا حسین اگر مینوں خیمے وچ کھڑی سکینہ نو میری لاش تے کھلون نہ دیوی، سکینہ نو میری لاش تے آن نہ دیوی، کیونکہ میں سکینہ نال وعدہ کر کے گیا ہویا سا، مسلمانوں عباس دے جان دے بعد سید خیمے وچ اس انداز نال بیٹھ گیا، ویکھیا ایک ایک جا رہا ہے، دوجا بھی جا رہا ہے، تیجا بھی جا رہا ہے، پھر حسین ابن علی آپ ارشاد فرماندے نے کی ہویا میں ویکھنا کی ہاں جدی 18 سال دی جوانی ہے، جدا نام اکبر ہے، وہ لباس پہن کے میرے قریب آ گیا، آپ نے فرمایا بیٹا تو کدھر آئے؟ عرض کیتی ابا جی جدھر بارو باری سارے جا رہے نے مینوں بھی اجازت دے دیو، آپ نے فرمایا بیٹا میرے کولو اجازت نہ پوچھ، اپنی پھوپھی زینب کولو جا کے پوچھ جڑی تینوں بچپن تو پال دی رہی ہے، اس ماں کولو اجازت لے آ میں تینوں خاکہ پیش کراں۔ اکبر ہولی ہولی اٹھیا جا کے پھوپھی دے پیر پھڑ لے، زینب کہندی ہے اکبر خیر نال آیا ہے، پھوپھی اماں دل تے نہیں کردا تیریاں بھی 2 لاشاں پئیاں ہوئیاں نے، پر پھوپھی میں اجازت لین آیا، صدقے جاواں اس پھوپھی تو۔ آپ نے فرمایا پترا تو میرے نانے دے دین تو قربان ہون چلے جا، میں تینوں آپ پیار کرنی آ۔ خیمے والے کہندے نے انج محسوس ہویا کہ جویں اج محمد قبر چوٹ کے پھر آ گیا ہے، اور تاریخ اس گل دی شاہد ہے کہ حضرت عباس کہ حضرت امام علی اکبر یہ دونوں ہستیاں جدو مدینے دے بازار وچ نکل دیاں سن نا، سب مدینے دے لوگ دکاناں بند کر کے کہندے سن ایک نو ویکھیا علی دسدا، دوجے نو ویکھیا نبی دسدا ہے، ایک نو ویکھیا شکل علی نظر آندی ہے اور دوسرے نو ویکھیا شکل مصطفیٰ نظر آندی ہے۔ میرے اور تواڈے آقا دا اے نواسا ایڈیاں شاناں والا ویر جدو تیار ہوئے اج بھی گھراں وچ ہون ویر ہون پینا تے پینا تیار کردیاں نے، ویراں نو جدو شادیاں دے وقت ہوندے نے تیار کردیاں نے۔ اکبر ساریاں خیمیاں وچ پھردا پھردا جڑے ویلے پھپھی زینب نے تیار کیتا تے ویر سواری تے سوار ہون لگا، سکینہ کہندی ہے ویرا جے آکھے تے میں تیری سواری دی واگ پھڑ لواں،
اج میں اپنے دل دا ارمان پورا کر لواں نالے سکینہ مدینے وال منہ کر کے کہندی اے اڈیکاں چھڈ دیویں وارو واری سارے ٹر گئے اج کوئی اکبر جا رہا ہے کدی قاسم جا رہا ہے کدی اصحاب حسین جا رہے نے کدی اولاد صحابہ کدی تابعین وچوں جا رہے نے ہن خاندان مصطفیٰ دی واری آئی جڑے ویلے بہن دے کولوں ویر جدا ہون لگا تے بہن بڑے لاڑ نہ کہندی اے ویرا ذرا آخری باری مینوں مل تے صحیح حضرت اکبر نے سارے خیمیاں وچ سلام کیتا زین العابدین دے خیمے دے اندر گئے جا کے آپ نے فرمایا انج کلاوا لے کے اپنے ویر نو ملے عابد نے کیا کون ہے مینوں ملن والا عرض کیتی میں اکبر آیا ہاں تینوں ملن واسطے فرمایا جا ویرا تیرا اللہ حافظ ہے جدو 18 سال دا جوان میدان کربلا اندر گیا یزیدی بول کے کہن لگے جا پیچھے ٹر جا تیری ماں نے تیرا کچھ نہیں ویکھیا تیرے باپ نے اجے تیرا کچھ نہیں ویکھیا اکبر فرمان لگے دھیان نال ویکھو میں علی دا پوترا ہاں میں واپس جان والی ماں دا دودھ ہی نہیں پیتا ہویا میں واپس جان والی ماں دا ایسا شیر ہی نہیں پیتا جہدے نال میں واپس چلا جاواں اے دا نقشہ ایمانداری نے دسو جدو حضرت اکبر امام اکبر جدو سواری تو زمین تے ڈگے راوی کہندا ہے کہ برچہ سینے چ وجا اس برچے دا اثر دل تک پہنچیا اور اکبر انج سواری تو زمین پہ آیا آ کے اس ویلے آواز دیتی ادرکنی یا بتا ابا جی مینوں آ کے سنبھال لو ابا جی مینوں آ کے سنبھال لو اجی عباس دا زخم مکیا نہیں سی 18 سال دا جوان پتر چلا گیا ادھر بھی پتر جوان گیا ادھر بھی جوان پتر گیا آپ فرماندے نے میں خیمے دے وچوں نکلیا خیمے وچوں نکلیا میں آواز دینا آواز آندی ابا جی میں ادھر جے ابا جی میں ادھر جے حتیٰ کہ میں اپنے بیٹے دے کول پہنچیا میرے بیٹے نے اکھاں بند کیتیاں ہوئیاں نے میں جا کے آواز دیتی پردیسی پترا اکھاں کھول میں تیرا دکھی باپ حسین آیا ہوں پترا ذرا اکھاں کھول حضرت اصغر نے اکھاں حضرت اکبر نے اکھاں کھولیاں اکھاں کھول کے بڑے ادب نال عرض کر دینے ابا جان پیر اگے کرو میں اپنا سر تواڈے پیراں وچ رکھاں ابا جی اج میری تمنا ہے تسی اسوا اسماعیلی ادا کرو میں اسوا اسماعیلی ادا کرنا تسی اسوا ابراہیمی ادا کرو بیٹا او کیویں عرض کیتی پتر تے کیا سی اکھاں تے پٹی بن لو میں اج کہنا اج پٹی بھی نہ بنو تے برچہ کھچ کے بخاؤ لوکاں نوں پتہ لگے حسین صابر ہے ابا جی ذرا برچہ کھچ کے بخاؤ تاکہ لوگاں نوں پتہ لگے کہ حسین صابر ہے واری واری ایک ایک دتا سید بڈھا ہو کے 65 سال دا کہ 18 سال دے جوان پتر دی جدوں لاش چک کے خیمے میں لے آندی رب ہی پھر جاندا ہے اس سید دا کی حال ہوگا میرا مالک ہی جاندا ہے کہ سید دے صبر دی کیسی انتہا سی میرے پیرے باہو نے او دا رنگ اس انداز نال پیش کیتا اکبر دے دیتا پھر سید فرماندے نے میں خیمے تو باہر ساں میرے کان دے اندر آواز آئی شہزادیاں اندر آویں شہزادیاں اندر آویں آپ فرماندے نے میں آواز آئی کنوے شہزادیاں اندر آویں آپ فرماندے نے میں آواز نہیں پہچان سکیا پھر تیسری باری آواز آئی تینوں اما فاطمہ دی چادر دا واسطہ صاحبزادہ ضیاء المصطفیٰ دا سرکار حسین فرماندے نے جدو اما دا نا آیا
میاں صاحب فرماندے نے ماں مرے تے ماپے مکوے تے ویر مرن بیڑا ویلا باپ مرے محمد بخشا تے مک جاندا جی میلا آپ فرماندے نے میرے کنا دے اندر آواز آئی تین ماں سیدہ فاطمہ دی چٹی چادر دا واسطہ ہی شہزادیہ ذرا اندر آویں آپ فرماندے نے میں اندر ہویا دیکھیا خیمے دی اوٹ وچ شہر بانو کھڑی ہے میں پوچھا شہر بانو میں تیری آواز نہیں پہچان سکیا شہزادیہ میرے اندر بلان دا صرف اتنا ارادہ ہے او ویکھ لے دو بے گورو کفن پے ہوئے نے او ویکھ لے عباس پیا ہویا قاسم پیا ہویا ہے او ویکھ لے خادم بھی پے ہوئے نے پر 6 مہینے دا ساڈے کولوں ویکھیا نہیں جاندا اینو چک کے لے جا زینب بھی کہندی ہے میں پتراں دا مطالبہ نہیں کردی 6 مہینے دنوں لے جا انج طاقت حسین دی بڑی عجیب جی کربلا دی آپ نے فرمایا بہن میں ونڈن والیاں دا دوترا واں منگن والیاں دا دوترا نہیں عرض کیتی وے ویرا تمام حجت دی خاطر چک کے لے جا مینوں پتہ تیری طاقت بڑی ہے پر رضا دے ترکڑ تے کھلوتا ہوئے تسا بولنا تے نہیں ہے اس ویلے آپ نے فرمایا چل میں لے جالا مسلمانوں جڑے ویلے سید نے پتر چکیا آخری واری اصغر دی ماں کہندی ہے شہزادیہ دے ذرا میں پردیسی نو سینے نال لا لواں دے تے صحیح ذرا میں پردیسی نو آخری واری سینے نال لا لواں فرید ٹاؤن وچ رہنے والے ہو جامع مسجد وچ بیٹھن والے ہو اس ماں دا کنا حوصلہ ہے 6 مہینے دے پتر نو سینے نال لا کے کہندی وے کربلا دے ترے پترا ذرا اکھاں کھول اصغر نے انج کر کے اکھاں کھول کے ماں دی اکھاں چکھاں پائیاں اما میں تے اگے بڑا پیاسا مینوں کی کہنا چاہندے ہو فرمایا وے پترا صرف یہ نہیں ترلا ہے اکبر نے برچا کھا کے سی نہیں کیتی پترا میرے دودھ دی لج رکھی فرات دے کنڈے تے چلے ہیں عرض کیتی اما جی تیر ابے نو وجے گا حلق کڈ کے میں کھا لواں گا راوی کہندے حسین دے ہاتھ اندر بھی تیر وجا سید دے حلق اندر بھی اوہی تیر وجا مسلمان ذرا غور کر جڑے ویلے پتر تڑفیا ہاتھ اندر خون دا پوارا نکلیا سید نے آسمان وال مولانا انصاری صاحب آسمان وال ارادہ کیتا جواب آیا نہ کلی زمین وال ارادہ کیتا زمین نے آکھیا نہ کلی راوی کہندا سید نے چلو پھڑ کے آسمان وال سٹیا نالے جڑا بکیا سی چہرے تے مل لیا تے مدینے وال منہ کر کے کہندے نے نانا جی تسی تے کہندے سما ایک دتا ہے او ذرا آ کے ویکھ لو میں ایک بھی نہیں دے رکھیا آ ذرا آ کے مشاہدہ کر لو میری سرکار فرماندے نے چڑھ وچ نہ تو کر روشنائی تیرا ذکر کریں دے تارے گلیاں دے وچ پھرن نمانے لالا دے بنجارے شالا مسا پر کوئی نہ تھیوے ککھ جنا تو تارے ہو تاری مار میرا کامل باہو اسی آپے اڈن ہارے سید نے پتر نو چک لیا سینے نہ لا لیا لا کے ٹرے آندے نے ویکھیا ایک ناکا سوار دوڑا آ رہے آپ فرماندے نے ویکھ کے
اس ناکا سوار نے صرف اینا سوال کیتا تسی مدینے والے حسین ہو؟ آپ نے فرمایا ہاں میں مدینے والا حسین ہوں، پر اس ویلے میں مدینے والا حسین نہیں، میں کربلا والا حسین ہوں۔ میں مدینے والا حسین ضرور ہوں، پر اس ویلے میں کربلا والا حسین ہوں۔ آپ نے فرمایا تینوں میرے پردیسی نال کی کم ہے؟ انہیں آخیا حضور ہے کاغذ ویکھ لو۔ بیٹی نے لکھیا ابا جی میرے ویر اکبر نو پوچھنا پینا نال انج نہیں کریدا، وے ویرا میں تیریاں اڈیکاں پئی کرنی آ، نالے میرے ویر اصغر نو پکڑ کے سینے نال لانا، سینے نال لا کے تے میرے ویر نو پیار دینا۔ آپ نے فرمایا قاصدہ ناراض نہ ہوئی، اس ویلے آیا میں تینوں پانی بھی نہیں پوچھ سکدا، اس ویلے آیا جدوں میں تینوں کھانا بھی نہیں پوچھ سکدا۔ لوکاں دی دھیاں دے قاصد آوندے نے بڑا بڑا کچھ پوچھدے نے، پر جا میں نانے دی بارگاہ تیری سفارش پیش کر دیواں گا۔ پر جناب اونوں ودیا کر کے سید اگاؤں گیا، خیمے دے قریب جا کے پتر دا منہ ننگا کیتا، نالے چومیا، نالے چم کے فرمایا بیٹا تیری بہن دا اودوں سلام آیا جدوں میں تینوں شہید کرا کے لئی آونا۔ خیمے وچ جا کے آپ نے فرمایا اصغر دی ماں اے پگڑ تیرے معصوم نو بھی اللہ نے قبول فرما لیا ہے۔ مسلمانوں اس سید دا عظیم حوصلہ، آپ نے سارا خاندان دے کے سید آپ لباس زیب تن کرن لگا تے معصوم سکینہ اپنے بابل دا لباس تیار ویکھ کے تے سوال کیتا ابا جی تسی بھی موت دی تیاری پہ کر دیو؟ ابا جی تسی بھی موت دی تیاری پہ کر دیو؟ امام حسین نے فرمایا ہاں بیٹی، ظاہری طور تے میرا معاون کوئی نہیں، اس واسطے میں بھی تیاری پہ کرنا۔ آپ نے اپنے خیمے وچوں نکل کے تیاری کرن تو پہلے آپ نے اپنے بیٹے زین العابدین نو سینے نہ لایا تے سینے نہ لا کے فرمایا بیٹا جڑی میں تیرے نانے کولو امانت لئی ہو میرے کولو لے لے۔ زین العابدین نے صرف ہاتھ بن کے نہیں عرض کیتی ابا جی مینوں ایک گل تے دسو، قیامت نو کربلا دا مارکا ہر کوئی پیش کر لوے گا، میں نانے نو کی وکھاواں گا، میں نانے نو کی پیش کراں گا؟ فرمایا بیٹا میں تیری جائیداد چھڈی جا رہا ہوں۔ عرض کیتی ابا جی میری جائیداد کیڑی ہے؟ فرمایا بیٹا جدو میری سواری خالی آئی نا سکینہ نے ضرور کہنا کہ میرا بابل کتھے ہوئے۔ بیٹا اپنی پردیسن بہن نو پکڑ کے سینے نہ لا لیں تو تیرے سارے حق ادا ہو جان گے۔ یقین دہانی نال عرض کرنا جدو باپ تے بیٹے نے کرنگڑی پائی نا آسمان دیاں ہوراں دے بھی آنسو گر گئے کہ تختہ کائنات ارضی سماوی دی اندر نہ کوئی انجدہ باپ ویکھنا ہے نہ کوئی انجدہ بیٹا ویکھنا ہے۔ امام حسین عالی مقام نے آخر وقت اندر جڑا آخری خطبہ خیمے دی اندر دیتا فرمایا پین ایک گل میری چیتے رکھی، میرا امتحان مکن دے نیڑے آ گیا ہے، تیرا امتحان شروع ہون دے نیڑے آ گیا ہے۔ پین میں امتحان بڑا جرت نال دے چلیا، کدھر تو تے نہیں ڈولیں گی؟ زینب نے کہا ویرا ماں تے تیری بھی ہو ہوئی ہے نا، ویرا ماں تے میری بھی ہو ہوئی ہے نا، جڑا نانکا تیرا وہی نانکا میرا ہے، تے جڑا باپ تیرا ہے وہی باپ میرا ہے۔ میں ڈولن نہیں لگی ویرا، تاریخ تینوں بھی صابر رکھے گی، تاریخ مینوں بھی صابر رکھے گی، تاریخ تینوں بھی بہادر کرے گی اور مینوں بھی بہادر کرے گی۔ پر ویرا ایک گل تے سن، کیا سمجھنا بھیناں نوں ویراں دے جان دے دکھ کوئی نہیں؟ کی سمجھنا ہے کہ بھیناں نوں ویراں دے پتراں دے جان دے دکھ کوئی نہیں؟ وارو واری سارے ٹر گئی، ہن آئی حسین دی واری، خیمے وچوں او زینب بولی
کے میواری ہر پاسے پتر پے ہوئے نے پانجے پے ہوئے نے بھتیجے پے ہوئے نے رفقا پے ہوئے نے سجدہ فرماندی نے وے ویرا آخری واری میں تینوں ودیا کر لواں اج گھراں دے وچوں ویر ادب والے ہون تے بھیڑاں خدمت والیاں ہون جدوں پرا ٹردے نے تکے نال بھیڑاں دیاں اکھاں وچوں آنسو گردے نے جس بھیڑ دے سامنے لاشاں پیاں ہون جدوں ویر ٹریا آخری واری سر تے ہاتھ رکھ کے فرمایا خیمے والیو میں آخری سلام کردا دے پیا جڑے ویلے سید حسین لڑدا رہیا سواری تو زمین تے ڈگن لگا دلیل آئی اکبر ڈگا میں چھکیا میرے مولا اج مینوں چکن والا بھی کوئی نہیں کنا وچ آواز آئی او میرے لجپال وے پترا آجا چک لواں وچ چھولی پترا کیوں فکر کرنا دیا حسین ابن علی نے زمین تے ڈگے سید دا وجود نیزیاں تے تیراں دے نال چھاننی ہے کڈا کریم سید ہے مولانا جڑے ویلے سید زمین تے ڈگا تے ایک آدمی تلوار لے کے حسین دے سر تے کھڑا ہو گیا سید نے انج اک پٹ کے نا ویکھے تو کی کرنا ہے اوے اللہ دیکھو سید نے انج اک چک کے فرمایا تو کی کرنا ہے وہ سکیا حسین تیرا سر لینا آیا فرمایا محمد دا دوترا ماں پچھاڑ جا جان کے جہنم نہ خریدی تو میرا قاتل نہیں پچھاڑ جا میں محمد عربی دا دوترا ہاں کہنے لگا ایڈا لاجپال ہے پتر بھی دے کے خاندان کو آ کے تے اپنی حالت ہے تے کہندا جہنم نہ خریدی پراڑ جا تو میرا قاتل نہیں تلوار نہ سیدھی کری پچھاڑ جا انہیں آخیا پھر کی کراں سید نے انج اکھ چپا کے آکھ تے فرمایا جے چاہنا تے جنت لے لے عرض کیتی حضور کیویں فرمایا میں تینوں کی دسنی جویں دل کردا ہی لے لے اسی ویلے نا ساتھ دے کول جا کے کہن لگا ظالم ہاں ایہو جے کریم نو ماریا جے ایہو جے سخی نو ماریا جے کہ جڑا جان لگیا بھی غیراں دا حال پیا سوچدا بھی جہنم وچ نہ جاویں جہنم وچ نہ جاویں ساڈے ورگے مسکیناں دا حال پیا سوچدا کہ جہنم وچ نہ جاویں اس جنے دے پتر نے کڈی تلوار لگا ساتھ دے مارن برادری بھج کے آ گئی گھیرے چ لے لیا کئیاں یزیدیاں نو جہنم وچ ٹور کے نا تے جدوں او عاشق آپ لگا نا تڑفن تے حسین وال منہ کر کے کہن لگا نبی دی دوتریا نال تے لڑ نہیں سکیا جے بچا ہی لے آئی نا تے ہن قیامت نو گواہی دے چھڑی حسین انج سر چک کے فرمایا جا میں محمد دا دوترا قیامت نو جتھے میں ہوواں گا اوتھے تو سبحان اللہ سبحان اللہ آپ نے فرمایا میں مصطفیٰ علیہ السلام دا نواسا ہاں ایڈی کم گل نہیں رہ گئی اسی لاجپالاں دے دوترے ہاں دیکھو نا یار کڈی وڈی شان کے قاتل ہوندا تے فرماندے نے جان بوجھ کے تو کیوں جنم لین لگا پیچھے جا تو میرا قاتل ہی نہیں اس کہ جی کی کراں جو دل کر دے کر لے عشق کہن لگا ایڈے کریم آندے نے جنم تو بچ جا چل پھر مار انہاں بے ایماناں نو حسین دے نال ہو جا تے جدوں آپ ڈگا گش کھا کے تے ہاتھ بن کے کہندا سیدہ دھیان نال ویکھ لے آواز سن لے میری حسین اوتھوں ہی آواز دتی حسین پاک نے زخمی حالت اندر پائی اسلام آواز دیتی تگڑا ہو جا جے جانا پیا فکر نہ کر میں محمد دا دوترا جتھے قیامت نو میں ہوواں گا اوتھے قیامت نو تو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ شہدائے کربلا علامہ سلطانی صاحب میں انصاف دے ترکڑ تے رکھ کے تواڈے کولوں ایک گل پوچھنا چاہنا سارے دوستاں کولوں اس گھر دی ابتدا بھی سجدہ ہے اس گھر دی انتہا بھی سجدہ ہے سبحان اللہ بولو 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 اس گھر دی ابتدا بھی تے انتہا بھی ثابت ہویا ساڈی پریت اس گھر نال جی دی ابتدا بھی سجدہ ہے
تے انتہا بھی تے پھر اس گھر دے منن والے ہو کے اسی سجدے تو نسیے پھر ساری عقل تے نہ ہوئی اسی امتی ہوں دا حق تے نہیں ادا کیتا مولانا ہمدم صاحب رحمت اللہ علیہ حسین پاک دے ساخری سجدے نو خراج تحسین پیش کر دیا ہویا فرما گے آپ فرماندے نے پی کے سجدہ میں جام وصل پی کے سجدہ میں جام وصل قوم کو زندہ کر گیا گر کے خدا کے سامنے ہم کو اٹھا گیا حسین دعا کرنا کہ اللہ کریم علامہ انصاری صاحب دی اہلیہ اور انہوں دے لخت جگر اور ملت اسلامیہ دے خوش عقیدہ مسلمان جڑے دنیا تو پردہ کر گئے نے اللہ انہوں دی بخشش و مغفرت فرمائے اور اس ماہ محرم دا صدقہ اللہ 5 وقت نماز پڑھن دی توفیق عطا فرمائے اور علامہ مولانا خوشی محمد صاحب انصاری اور انہوں دے لخت جگرن تمام نو اللہ کریم صبر